کدی اپنے نبی دے تے رشک کیتے کدی اپنے نبی دے اوتے کدی ناز کیتے کہ ساڈا نبی کون ہے ساڈا خدا کون ہے مسلماناں تو جتنی جلدی گناہ کرن دے وچ کرینے اتنی جلدی تو معافی دے اندر توبہ دے اندر کر اللہ رب العزت نے فرمایا محبوبہ اپنی امت نو فرما دے اگر گناہ کرے سن انہاں واسطے میں دروازہ کھول دیتا ہے جڑا کدی بھی بند میں نہیں کریندا میں دروازے شام کو بند تھی وینن پر توبہ دا دروازہ رب شام کو بھی بند نہیں کریندا میں دروازے شام کو بند کر کے سامنے پر رب تعالی توبہ دا دروازہ بند نہیں کریندا متا میرا بندہ رات دے اندھیرے دے اندر آوے تے دروازہ بند ہوے تے ویلا ول ونجے میں خدا کو اے ٹھانڈی نہیں تیرے واسطے رب 24 گھنٹے دروازہ کھولے اور او دروازہ جڑے دروازے دے وچوں تیری بخشش تھی ہونی ہے ہزاراں دروازے چکاٹھاں تو ٹپ دے کدے